کیونکہ بیٹھا ہوے جے شاہ عنایت اگے تے بلا لا کے ہار سنگار نچے تے کیوں نہ پتھر بھی پگل کے ہون پانی اور جدو سامنے یار دے یار نچے جڑے تار نال تار تے ناچ ہوندا او ناچ کادا جو بے تار نچے بلا ایک دے اگے نچیا سی بلے دے اگے کئی ہزار نچے تے سانو نچنو منع نہ کرے کوئی اساں کرنا سکھیا پیار نچ کے ساڈے نچن دی کیو سار جانے اور جننے ویکھیا نہیں اک وار نچ کے کی ہویا بلے شاہ نچیا مجنو لیلا دا پایا دیدار نچ کے کیونکہ تیرے عشق نچایا کر کے تھیا تھیا چھتی پہڑی میں طبیبا نہیں تے میں مر گئی